فرمایا ولا یشرک بعبادتی ربہ احدا، گل رب دی منیا کرو، قانون رب دا منیا کرو، دستور رب دا منیا کرو۔ ایک مقام تے جاکھیا ہے ولا یشرک فی حکمہ احدا، اللہ پاک دے حکم دے اندر، اللہ پاک دی گل دے اندر کسی اور نو شریک نہیں ٹھہرانا۔ حضرات دی وقار گل پھر کی سمجھ آئی؟ اللہ پاک دی گل نو انج مننا ہے، او دے مقابلے وچ کسی اور دی گل نو مننا نہیں مننا۔ اسی یہ تے بھج کے کہہ دینے ہاں ساڈیاں سندا نہیں، ساڈیاں قبول ہوندیاں نہیں، ساڈیاں پوریاں ہوندیاں نہیں، ساڈیاں دکاناں چلدیاں نہیں، سانو شفاواں ملدیاں نہیں۔ لیکن کبھی ہم نے یہ غور کیا کہ جس سے ہم شفا کا تقاضا کر رہے ہیں، جس سے ہم رحمت کا تقاضا کر رہے ہیں، جس سے ہم برکت کا تقاضا کر رہے ہیں، آیا اس کے تقاضوں کو پورا بھی کرتے ہیں کہ نہیں کرتے؟ یاریاں کسی اور نال تے برکت رب کولو، سجدے کسی اور دے در تے امیدہ رب کولو، یاریاں ہورا نال لانا ہے تے امیدہ رب والو رکھنا ہے۔ انج ہو سکدا؟ انج نہیں ہو سکدا۔ یاری رب نال پا، پکی پکی پا۔ میری یاد تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ دو اصول نے رب نو مننا ہے، او دے مقابلے جی کسی اور نو مننا نہیں۔ رب دی مننی ہے، او دے مقابلے جی کسی اور دی مننی نہیں۔ حضرات تیزی وقار غور کر دے جانا درہ، جدو انج کر کے بندہ اپنے رب نال اپنا تعلق ڈائریکٹ کر لے گا تے پھر ہوئے گا کی؟ پھر اے ہوئے گا کی وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ۔ پھر آسمان تو وعدہ دیو میرے بندیا، اسی تیرے نال بھلا کرنا چاہیے تے دنیا دا کوئی بندہ تیرا کچھ نہیں بگاڑ سکدا۔ اسی تیرے تے اپنی رحمت دے سائے کر دے گے، اسی تیرے تے اپنی برکت دے تنبو پا دے گے، اسی تیرے تے اپنے رحمت دیاں بارشاں برتان لگ جائیے۔ پھر دنیا دا کوئی بندہ روک نہیں سکدا تے ڈک نہیں سکدا۔ اللہ اللہم لا مانیا لما آتیتا ولا موتی لما منعتا ولا ینفع ذا الجد منک الجد۔ جنہوں دے وے دے کڑو کو لے نہیں سکدا تے جدے کڑو لے لوے انہوں کوئی دے نہیں سکدا۔ اللہ پاک نے جو اہل توحید کو، اللہ پاک نے جو اپنے سامنے جھکنے والوں کو برکت عطا کی ہے، عزت عطا کی ہے، وہ دنیا میں کسی اور کو نہیں مل سکتی۔ ہم اللہ کے فضل و کرم سے نہ ہم گرو گھنٹال کو مانتے ہیں، نہ ہم کرشن کے بت کو مانتے ہیں، نہ ہم کالی دیوی کے سامنے جھکتے ہیں، نہ ہم لال دیوی کے سامنے جھکتے ہیں، نہ ہم تیرے بتوں کو مانتے ہیں۔ ہم حضرت ابراہیم علیہ السلام کے روحانی فرزند ہیں، ہم بتوں کو توڑنے والے ہیں، اللہ کی توحید کا نعرہ دنیا میں پھیلانے والے ہیں انشاءاللہ۔ اللہ نے ایویں کئی بھرا میں پیغام دینا چاہنا ہوں جڑے کہندے نے جی ساڈا فلانا جڑا بزرگ ہے نا بڑی وڈی ہستی ہے، بڑی وڈی شان والی ہستی ہے، اسی تو انہاں دے ہاتھ وچ ہاتھ دتا ہے، انہاں دے ہاتھ تے ہاتھ رکھیا ہے، انہاں دے ہاتھ تے بیعت کیتی ہوئی ہے۔ ساڈے نفع دے بھی او مالک نے، ساڈے نقصان دے بھی او مالک نے، ساڈا سارا کچھ وہی کر دے نے۔ اچھا تہاڈا سارا کچھ وہی کر دے نے تے تسی کی کر دیو؟ اسی دے سال دی گندم دے کے آنے ہاں، اسی تے سال دے چاول دے کے آنے ہاں، اسی تے کلے تے مجھ بن کے آنے ہاں۔ اے کملے ہو سارا کچھ او نہیں کردا، سارا کچھ تے تسی کر دے پئے ہو۔ او کچھ نہیں، او نہیں تانوں پالدا، تسی اونوں پہ پال دیو۔ او نہیں تہاڈیاں حاجتاں پوریاں کردا، تسی اودیاں حاجتاں پوریاں پہ کر دیو۔ اے اللہ دے بندوں کو عقل کرو، کوئی سمجھو، اسی تانوں سمجھانا چاہنے ہاں۔ وَانْصُرُوا آلِهَتَكُمْ، اپنے معبوداں دی مدد کرو، نہ اگ جلاؤ۔ اگ لگ گئی
बड़ी वड्डी अग पई जलदी है। सैयदना हज़रत इब्राहीम अलैहिस्सलाम नूं अग विच सुट्टण दीयां तैयारियां कर लईआं गईआं ने। वज़ीरीन फरमांदे ने हज़रत जिबरील अमीन अलैहिस्सलाम ने आके आख्या है इब्राहीम पैगंबर दसो ना की करना चाहिए। फरमाया कुछ नहीं करना अज तो पीछे हो जा। अज मेरे मालिक नाल मेरा राबता डायरेक्ट है। अज सारियां गल्लां मैं अज अपने मालिक नाल मुहब्बत और प्यार करने वाला। अज मैं वेखना मेरा मालिक मेरियां किवें मददां करदा है, मेरा मालिक मैनू किवें बचांदा है। जदों ताल्लुक मजबूत होएगा फिर मददां इंज उतरनगियां। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। एक बल चिखा कुफारां वाली, एक बल चिखा कुफारां वाली ते पांबड़ तेज मुकाबे ते एक बल चिखा मुहब्बत वाली ते तेजियां लंबा लावे। और दो तरफा वालिया तश मच पई ते शोला तेज मरिंदा। हट जिबरीला अज वेख नजारा ते किवें रब करिंदा। सैयदना हज़रत इब्राहीम पैगंबर नूं अग विच सुटिया गया है। उधर आवाज़ आई है कुलना या नारुकूनी, कुलना या नारुकूनी, कुलना या आई गल जे समझ विच आ जाए। कुलना या नारुकूनी जदों रब नाल ताल्लुक मजबूत होवे। कुलना या नारुकूनी बरदऊ सलामा अला इब्राहीम। फानूस बन के जिसकी हिफाजत हवा करे वो शम्मा कैसे बुझे जिसे रोशन खुदा करे। जिन्ना जलाना चाया वो सारा टिल ला के थक गए तो इब्राहीम दा एक वाल भी जला सके एक वाल भी ना जला सके। फिर की पता लगा और जड़े तू यारियां पालना है मुसीबत दे वक्त छड़ के नस जाते ने। अपना ताल्लुक अपने रब नाल पक्का कर ले, मजबूत कर ले, डायरेक्ट कर ले। फिर होएगा कि फिर अल्लाह पाक तेरी मदद फरमाएंगे, मुश्किल आसान हो जाएंगियां। अल्लाह पाक दी तरफों नुसरतां उतर आएंगियां। इन्नल लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून।